5 اور 7 جی، 5 اور 7۔ چلو جی، 5 اور 7 تک پکا میاں اویس جناب۔ چس کبڈی دی چینل دے اتے وی لائیو میچ دکھایا جا رہیا، ٹیلنٹ ہنٹ کبڈی ٹورنامنٹ دا جی۔ چلو، ویل ڈن جی جانا جی، جی جانا۔ یاسر تک ہے۔ چل یاسر، عمران سپاں والا کبڈی کلب خانوآنہ، پوائنٹ خانوآنے دا جی، پوائنٹ پوزیشن جی 8 اور 5 جی۔ بلال فوجی گٹ پھڑیا ہویا، کہندا بھرے گدے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابیے نی منڈا کیہڑے پنڈ دا جی۔ اگلیاں ٹیماں گراؤنڈ چ آؤ بئی۔ علی شہنشاہ کبڈی کلب مکھوآنہ اور اوہدے نال ڈائمنڈ کبڈی کلب، زاہد دیوان صاحب دی ٹیم 103 کاپے۔ دوویں ٹیماں آ جاؤ میدان دے وچ، دوویں ٹیماں فوری طور تے میدان چ آ جاؤ جی۔ علی شہنشاہ کبڈی کلب مکھوآنہ اور ڈائمنڈ کبڈی کلب 113 کاپے جی، زاہد دیوان صاحب دی ٹیم جی۔ کالے۔ چل بئی، عثمان ایس ویلے وارے دے اتے اے۔ دیکھدے تکڑا کبڈر، مٹی نہیں لگی منڈے دے وجود نوں۔ اور سوہنا تکڑا پریس ماریا، کنی والے ویر نال ہوئی اے ٹکر۔ عمران کبڈی کلب the point جیہڑا۔ چل وی شانی گجر وارے دے اتے۔ شانی گجر، چاراں جاپھیاں تے بولیا ہویا دھاوا، باہواں دے شیر ولی پتر، ببر شیر کھڈاری، چیتے ورگے جاپھی۔ وسل سن وی، اچھا ڈوگر صاحب دی وسل سن جوانا۔ اچھا ڈوگر صاحب دا اشارہ کہ ٹیکنیکل پوائنٹ جیہڑا کبڈر دے حصے دے وچ شانی گجر دا۔ چل وی چٹا وارے دے اتے ایس ویلے چٹا، فیر دیکھدے اڑ جو اڑ جو کردی جوانی، مان ہوندا جواناں نوں اپنی جوانی تے۔ اچا لمبا قد، چٹا نشور رنگ، چٹا ہی ناں آ منڈے دا۔ ایس ویلے وارے دے اتے چاراں جاپھیاں تے بولیا ہویا دھاوا اور سجیا ہویا مائی مستانی دا میلہ۔ استاد غلام عباس صاحب دی وسل کہ ٹیکنیکل پوائنٹ جیہڑا سٹاپر دے حصے دے وچ۔ جی او گبھروا، 2 نمبر توں کھچ پٹی ہوئی منڈے نے تے ڈی چوں باہر چک کے رکھیا ہویا پوائنٹ۔ استاد غلام عباس صاحب دا اشارہ کہ پوائنٹ جیہڑا جاپھی دے حصے دے وچ ہے، پوائنٹ سٹاپر دا۔ اور جناب مائی مستانی دا میلہ سجیا ہویا اور شکریہ ادا کردے آں جناب پاکستان دے جیہڑا ریسکیو آ، میاں محمد نعیم صاحب، محمد نعیم صاحب پاکستان ریسکیو، اوہ وی فرائض سر انجام ڈیوٹی دے رہے آ۔ ایہناں دا وی تہہ دل توں دھنواد آ کہ اپنے پلیئراں دے نال جیہڑی حوصلہ افزائی کردے ہوئے ریسکیو 1122 والے، ایہناں دا وی ڈھیراں تعاون، شکریہ، مہربانی۔ محمد نعیم صاحب، انتظامیہ دے سدے دا مان، پلیئراں دی حوصلہ افزائی اور جناب مائی مستانے دے میلے دی رونق نوں دوبالا کردے ہوئے سارے ہی اچے اچے پروہنے، محمد فیاض ٹڈی صاحب، رئیس اعظم مائی مستانی، ساریاں دا تہہ دل توں دھنواد جی۔ وسل سن جوانا وسل، ارجن ڈوگر صاحب دی وسل سن۔ چل وی گبھروا، کبڈی پا ایس ویلے۔ اچا لمبا قد، گلے چ سو سکھاں دی تویتڑی۔ جنید، اور جیو گبھروا، اور جنید دیکھدے آں وی۔ اے ہائے ہائے ہائے، ایدھر کی ہو گیا؟ ایہہ جنگ نہیں تلواراں دی، کبڈی کھیڈنا شوق اے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ محمد یاسین کھوکھر صاحب، آپ کا اور نال علی بھٹی صاحب جی، ویلکم، جی آیاں نوں۔ جناب محمد یاسین کھوکھر صاحب آف اللہ، ایتھوں جگہ لیو بھئی، آف اللہ توکل کمشن صاحب جی۔ آؤ جی، اور علی بھٹی صاحب جی، ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ آؤ جی یاسین، آؤ جی یاسین کھوکھر صاحب آف اللہ توکل کمشن صاحب اور علی بھٹی صاحب، ویلکم، جی آیاں نوں۔ Well done. کی ہے؟ دوواں پاسے فیر کبڈی پئی ہوئی، ہلکا جیہا نوجوان چکیا ہویا اور شانی گجر، شانی گجر دی کبڈی۔ اگے ساڈے مکھ مہمان جناب یاسین کھوکھر صاحب اور علی بھٹی صاحب آف اللہ توکل کمشن صاحب۔ اور پوائنٹ دیکھو، گٹ پھڑیا، قینچی مارنے دی کوشش کیتی۔ کہندے بچپن چ جے بچے نوں، ہاں جی، یاسین کھوکھر صاحب کہندے بچپن چ جے بچے نوں روکیے نا، بیڑا بہندا بہندا بہہ جاندا۔ کچا کوٹھا جے کر روکیے نا، اوہ ڈھہندا ڈھہندا ڈھہ جاندا۔ عمر خور نوں جے روک وی لئیے، اوہ گل کہندا کہندا کہہ جاندا۔ اوہ پیندا پیندا پے جاندا۔ پہلی عمرے جے کسے دا ویاہ نہ ہووے، فیر اوہ رہندا رہندا رہ جاندا۔ پوری اگ پٹھے نوں نہ دئیے، پٹھا بہندا بہندا بہہ جاندا، پٹھا بہندا بہندا بہہ جاندا۔ اوہ مہمان، ویل ڈن۔ اوہ بچے باہر ہو جاؤ۔ ویل ڈن جی۔ ساڈے اگلا میچ علی شہنشاہ کبڈی کلب مکوآنہ اور اوہدے نال ٹیم ہوئے گی ڈائمنڈ کبڈی کلب تیرہ کابے زاہد اعوان صاحب دی جی۔ ٹیماں دونوں گراؤنڈ چ آ جاؤ۔ کبڈی دیکھن آئے آ دوستو، تہاڈی جنگ نہیں دیکھن آئے۔ سو مہربانی آ، کبڈی جیہڑی دکھاؤ۔ پلیئر حضرات جیہڑے آ، ریفری بھائی، کمنٹری دی بھائی گل پچھ رہے آ۔ مہربانی، ٹائم تہاڈا چینل کیہڑا وا؟ چس کبڈی دی۔ شروع کرا دیو، مہربانی۔ چس کبڈی دی۔ چس کبڈی دی۔ ٹھیک ہے۔ کہندا جیم جٹ اندر اک یار بنایا سی۔ میاں اویس، میاں اویس۔ فیاض ڈھڈی صاحب، جیم جگ اندر اک یار بنایا سی، اوہنے پیار دی جاچ سکھا چھڈی، اوہنے غیراں وچ بہنا نہیں چھڈیا، سانوں عمر قید لوا چھڈی۔ تے بری ہون دی کیتی سی اپیل، ظالماں ہور قید ودھا چھڈی۔ فیاض ڈھڈی، اسیں عشق کی کرنا، ساڈی اکو یار نے بس کرا چھڈی، ساڈی اکو یار نے بس کرا چھڈی۔ شکریہ، مہربانی۔ مٹھے مٹھے بولاں نوں مان سمان، فیاض ڈھڈی صاحب، 500 روپے دا مان سمان، شکریہ، مہربانی۔ ساڈے اچے اچے پراہنے، پوائنٹ دس دیو جی، پوائنٹ۔ لو جی، تاڑی لا دیو پوائنٹ سن کے۔ دوناں ٹیماں دے 10-10 پوائنٹ برابر۔ پہلے ہاف دی کھیڈ جیہڑی مکمل ہو گئی۔ 11-11 بئی، 11-11 برابر ہے۔ چٹ کپڑیے بندے باہر ہو جاؤ بئی۔ 11-11 پوائنٹ دوواں ٹیماں دے برابر آ۔ ساڈے مکھ مہمان جناب محترم یاسین کھوکھر صاحب آف اللہ توکل کمیشن شاپ اور علی ڈھڈی صاحب کہندے، عین عشق دی راہ بڑی اوکھی اے، جے ٹریے تے یار مڑا دیندا۔ عشق اونچ تے نیچ ویکھدا نہیں، ذاتاں مذہباں دے فرق مٹا دیندا۔ نہ ایہہ پیر تے نہ ایہہ مرید ویکھے، پیریں گھنگرو سیداں دے پا دیندا۔ محبوب ملدے نہیں ہٹیاں توں، عشق فیر وی بولیاں لا دیندا۔ اللہ عشق نوں ایہہ توفیق بخشی، چڑھ نیزے تے قرآن سنا دیندا۔ اتھرو اک جے نکلے عشق اندر، سوہنے رب دا عرش ہلا دیندا۔ اتھرو اک جے نکلے عشق اندر، سوہنے رب دا عرش ہلا دیندا۔ ملک احمد، پوائنٹ 11-11 برابر بئی۔ ملک احمد، چلو بئی، 5 منٹ دا کھیڈ باقی آ، 5 منٹ دا کھیڈ۔ ہاں جی، ہاں جی، 12 اور 11 جی۔ یار، آپ جانا، چٹ کپڑیے بندے باہر کڈھ کے آؤ۔ سپاں والے، کلب والے، چٹ کپڑیے بندے باہر کڈھو۔ شہباز شریف، پچھے کر بندیاں نوں۔ چل وی، فیر اک واری فیر 12-12 برابر۔ شہزاد سنگھ کھوکھر صاحب، 5 منٹ دا ہے دوسرا۔ 12-12 برابر۔ اتوں اتے علی شہنشاہ کبڈی کلب مکوآنہ اور ڈائمنڈ کبڈی کلب 13۔ آئے 13 تے 12 جی، 13 تے 12۔ چل چل۔ ہاں جی، 13-13 برابر، 13-13 برابر جی، 13-13 برابر۔ شہباز شریف، پچھے کر بندیاں نوں۔ 13-13 پوائنٹ برابر، 13-13 برابر جی۔ اک پاسے خانوآنہ تے دوسرے پاسے نیٹھڑی، 13-13 پوائنٹ برابر۔ دیکھو جی، جانا جی، ویل ڈن، بہت ہی خوبصورت میچ ہے۔ اٹھ پڑیا، 14 جی 13۔ آ گئی جی علی شہنشاہ کبڈی کلب۔ بیٹا، باہروں باہر جائی دا ہوندا، وچ نہیں وڑی دا۔ جو میچ ہوندا ہووے نا، وچ نہیں وڑی دا، باہر باہر۔ اوتھے رک جاؤ یار، تہاڈے ویل ڈن جی۔ فیر 14-14 برابر، 14-14 پوائنٹ برابر۔ ویل ڈن جی۔ چل چٹا آیا ہے، آیا۔ چٹی چادر لاہ سٹ کڑیے تے پہن فقیراں والی لوئی۔ چٹی چادر نوں داغ ہزاراں، تے لوئی نوں داغ نہ کوئی، تے لوئی نوں داغ نہ کوئی۔ Well done. Umpire دسے گا۔ اوہناں دے سپرد کرو۔ آ جاؤ، جنا تسیں رولا پایا، اینا تاں پورے ٹورنامنٹ چ نہیں پیا بئی۔ جی، اللہ رولا مکاؤ، میچ دکھاؤ، مہربانی۔ ماہی مستانی دے ٹورنامنٹ میلے نوں یادگاری بناؤندے ہوئے ساڈے یوٹیوب چینل والے چس کبڈی دی میاں اویس صاحب گراؤنڈ دی یقینی شرکت۔ یوٹیوب چینل چس کبڈی دی، جیہڑے دوست نوں میچ چاہیدے ہون، جیہڑے وی بھرا نوں میچ چاہیدے ہون، یوٹیوب چینل تے جا کے چس کبڈی دی لکھو، اپنے میچ جیہڑے حاصل کر سکدے آ میاں اویس دے چینل توں چس کبڈی دی۔ اور جناب شاہد چیمپیئن صاحب ساڈے آفیشل جیہڑے آ، اور جناب شاہد ڈوگر صاحب، ساریاں دا تہہ دل توں دھنواد جی۔ شانی گجر، اور دیکھدے آں جی ایس ویلے گبھرو نے سوہنے انک دا وادھا کیتا۔ جنید ڈھولی ماسٹر، ساڈا زیادہ زور لگ جاندا یار۔ جنید ایس ویلے وارے دے اتے آ، پتلا پتنگ شریر، چاراں جاپھیاں تے بولیا ہویا دھاوا۔ دیکھدے کیہڑے ویر نال ہوندی ٹکر۔ تھلے بہہ جا میرا پت، او تھلے بہہ جا۔ جی، جنید سوہنے انک دا وادھا کیتا۔ چل وی ملک احمد، کہ چڑھ چڑھ کے ویگاں پاؤندا، مار مار کے ہلے۔ او پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، کہ پت پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ او جمیا ہے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے، او جمیا ہے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ استاد غلام صاحب دی وسل کے پوائنٹ سٹاپر دا، ٹیکنیکل پوائنٹ۔ چلو جی، ایہدے نال ہی پوائنٹ پوزیشن جی رانا اقبال صاحب، 16-16 برابر جی، 16-16 برابر۔ ہاں جی، جاپھی دا وا۔ 19 پوائنٹ ہن۔ چل، ویل ڈن جیو جانا جی۔ پٹھان، جیو پٹھان۔ Well done. جیو جانا جی۔ شانی گجر تے پٹھان، پٹھان تے گجر، پٹھان تے گجر۔ پوائنٹ گجر دا جی۔ چل جانا۔ میچ پھسیا ہویا۔ علی شہنشاہ کبڈی کلب ہے اور ڈائمنڈ کبڈی کلب، سعد اعوان صاحب وی گراؤنڈ دے وچ موجود ہے۔ سعد اعوان صاحب ذرا اپنی ٹیم، میچ مک گیا جی۔ میچ مک گیا جی۔ پوائنٹ پوزیشن جی 17-18 کیہدے آ جی؟ لو جی، 1 پوائنٹ تے جی۔ 2 پوائنٹ اتے آ۔ کہندے آ کہ نہیں، اوہ نہیں پانا۔ لو جی، سب کچھ شکر دی ٹیم جیہڑی 1 پوائنٹ توں ونر۔ اپنا نمبر دے دیو تے اوہ لینا تہاڈے کولوں۔ چلو۔ بولو جی۔ جی، گراؤنڈ دا ہار شنگار ساڈے اچیچے پروہنے یاسین لکھویرا صاحب اور جناب ایہناں دے نال محمد عمران قاری صاحب اور جناب ایہناں دے نال محمد اسرار لکھویرا، استاد محترم طیب رضا گیلانی صاحب، یاسین کھوکھر صاحب، اللہ توکل کمشنر صاحب، گراؤنڈ دا ہار تے شنگار، پلیئراں دے نال مصافحہ کردے ہوئے۔ بابر فیاض چھوٹی، رئیس اعظم ماہی مستانی، ایس ویلے پلیئراں دے نال مصافحہ کردے ہوئے، بھراواں ورگا پیار بکھیردے ہوئے، اچیچے پروہنے، گراؤنڈ دا ہار تے شنگار۔ محمد یاسین کھوکھر۔ محمد یاسین کھوکھر صاحب اور جناب علی بھٹی، اللہ توکل کمشنر صاحب، گراؤنڈ دی یقینی شرکت، ڈھول دی تھاپ دے نال جیہڑا ایس ویلے آنند ماندے ہوئے کبڈی دا۔ اور جناب ساڈا آفیسراں دا جیہڑا پینل ہے، عارف حمید لوہنا صاحب، راج بھٹی ہوٹل والا، اور جناب ارشد ڈوگر صاحب ساڈے آفیسر جیہڑے، شاہد چیمپیئن صاحب اور محمد شہباز شریف، استاد غلام عباس صاحب بھٹی، 245 دے ساڈے جیہڑے میچ آفیشل ہے، اور جناب ٹورنامنٹ صدارت مخدوم محمد طیب گیلانی صاحب، عالمی ایوارڈ یافتہ انڈونیشیا، کبڈی ایسوسی ایشن صدر فیصل آباد۔ بھائی مستانی دے میلے نوں یادگیری بناندے ہوئے ساڈے یوٹیوب چینل والے ویر محمد اویس، چس کبڈی دی وڈا نام پنجاب دے وچ، پنجابیاں دے وچ چس کبڈی دی جیہڑا یوٹیوب دا چینل ہے، وڈے میچاں دی جیہڑی کوریج کردے آ محمد اویس صاحب، ایہناں دا وی تہہ دل توں دھنوادی آں کہ کبڈی نوں جیہڑا کیمرے تے لے کے آندا چمکار دے وچ، یوٹیوب چینل توں چس کبڈی دی محمد اویس، بھائی مستانی دے میلے نوں یادگیری بناندے ہوئے۔ کبڈی دا اج ہونا، ڈولے پھڑکن منڈیاں دے۔ لؤ جی، پہلی کبڈی علی شہنشاہ کبڈی کلب مکوآنہ، پیر سید حسن شاہ، بادشاہ راول، سجاد کمبوہ، سید منیر حسین شاہ، اوہناں دی ٹیم۔ اور دوسرے پاسے زاہد اعوان، زاہد اعوان آف ڈائمنڈ کبڈی کلب، اوہناں دی ٹیم جی۔ چلو جی، زاہد اعوان کبڈی کلب، ڈائمنڈ کبڈی کلب دا نوجوان، اک اک کھڈاری ایتھے بھیج دیو یار انعام واسطے۔ چل، بہت ہی تکڑا میچ ہو رہیا، 10-5-10 دا میچ ہوئے گا جی، 10-5-10 دا۔ پروفیسر شہزاد سلیم کھوکھر صاحب، نوٹ کر لؤ جناب، میلہ بھائی مستانی دا لنگر ساریاں نے کھا کے جانا جی۔ جیو جانا، ہلکا جیہا چکیا، دوویں جوڑے کیتے ہوئے قابو، لگدے ہوئے زور، وجدیاں ہوئیاں کھچاں، گھٹ پھڑیا، بھرے گدے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے۔ اور حیدر شاہ، حیدر شاہ، حیدر شاہ، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرۂ حیدری۔ حیدر شاہ، آ جا وی، یاسین کھوکھر صاحب ولوں وی انعام اور جناب فیاض بھٹی صاحب ولوں وی انعام۔ آ جا وی، آ جا حیدر شاہ۔ آ جی، انعام تے سیدو شاہ دا بندا پیا۔ ہاں جی۔ آ فیاض بھٹی، علی بھٹی، فیاض بھٹی، یاسین کھوکھر اور عرفان لکھویرا۔ ہر جپھے دا 500-500 روپے دے انعام جا رہے ہیں جی۔ چل جانا۔ ول جی، 12 نوں وی انعام گئے۔ چلو جی۔ ہاں جی۔ Well done. Well done جی۔ چلو جی، اگلی کبڈی۔ یار، کوچ اپنی ٹیم دے کول جاؤ، دونوں کوچ اپنی اپنی ٹیم دے کول جاؤ۔ دونوں کوچ اپنی اپنی ٹیم دے کول جاؤ۔ کبڈی بھائی، نہیں بھائی نا کبڈی دو دو۔ او کھلاڑیا لائی نہیں، توں کاہدا رولا پائی جانا؟ اسیں آپ ہو رہیا، اسیں آپ ہو رہیا۔ شاہ صاحب، معاملہ ایہہ آ، اسیں نے ایداں کھیڈنا، نہیں تاں کر دو سانوں ایداں باہر۔ دس پیا یار، آفیشلاں نے دسنا، استاد ارشد دسدا نہیں، تسیں دسنا وا۔ آفیشلاں نے دسنا، اوہ کہی جانا وا۔ سارے چیک ہوئے، اسیں وی کہن ڈئے چیک ہوئے، اسیں کیہڑا جھوٹ اسیں لگے۔ ریڈر باہر، 2 پوائنٹ ساڈے۔ نہیں، گل سنو نا، ریفریاں نے چیک کیتی آ۔ ریفریاں چیک کر، بعد چ لا لئی آ۔ بعد چ نہیں لائی۔ ریفریاں نوں دسو۔ تے ریفری نوں دسن تے ڈئے۔ امپائر دا فیصلہ جیہڑا حتمی ہوئے گا۔ آفیشل حضرات جیہڑے موجود آ گراؤنڈ دے وچ، سو مہربانی آ، میچ دے وچ خلل نہ پیدا کرو۔ امپائر دا فیصلہ جیہڑا ہوئے گا، اوہ حتمی ہوئے گا۔ چھ توں ست جیہڑے امپائر موجود آ گراؤنڈ دے وچ، نیشنل انٹرنیشنل امپائر گراؤنڈ دے وچ موجود آ، ارشد ڈوگر صاحب، شاہ چیمپئن صاحب، سر غلام عباس بھٹی صاحب، عارف حمید لوہنا صاحب، شہباز شریف تھرڈ امپائر موجود آ گراؤنڈ دے وچ۔ ایہناں دا فیصلہ جیہڑا ہوئے گا، اوہ حتمی ہوئے گا۔ میاں اویس صاحب، چس کبڈی دی، یوٹیوب چینل چس کبڈی دی، میاں محمد اویس، جنہاں پنجاب دے وچ وڈا نام چس کبڈی دی، کہ فیاض جھنڈی صاحب کہندا، اوہ بے ایمان بندے نال نہیں یاری پائی دی، تے لتوں لنگے بندے دی نہیں سانگ لائی دی۔ اوہ بچدا نہیں پیسہ کدے ٹھگی چوری دا، تے گرو گھرے جا کے نہیں اوہ ٹھڑک بھوری دا۔ کہ کنیاں نی ویلی لڑ لا کے روہڑی دی، اوہ کلی پیلی ویکھ کے نہیں دھی توری دی۔ کہ کسے دی جو تکے اوہدی کدوں بچی آ، کسے دی جو تکے اوہدی کدوں بچی آ، اور چبھو گی ضرور تھوڑی گل سچی آ۔ کہ ویری the نہیں کدے وی دہلیز لنگھی دی، آ بڈھے وارے مترو نہیں داڑھی رنگی دی، آ بڈھے وارے مترو نہیں داڑھی رنگی دی۔ کہ کھاندا جو روپئیے یارو ماڑے دھندے دے، اور لعنت آ مترو ایہو جیہے بندے دے، اور لعنت آ مترو ایہو جیہے بندے دے۔ کہ صاحب پنگوٹے سونہہ نہیں جھوٹی کھائی دی، گھرے ہووے بھین تے گیڑی شیڑی نئیں او لائی دی، گھرے ہووے بھین تے گیڑی شیڑی نئیں او لائی دی۔ مائیک اوور ٹو استاد طیب۔ ہاں جی، کی پوائنٹ آ جی؟ 2 پوائنٹ کیہدے آ؟ علی شہنشاہ کبڈی کلب دے 3 پوائنٹ اور 2 پوائنٹ جیہڑے آ لکھو جی ایہناں دے، اوہناں دے ملے آ ایکسٹرا پوائنٹ 13 دے۔ ہاں، ڈائمنڈ کبڈی کلب دے وی 2 پوائنٹ۔ نئیں، اوتھے ٹک کر دیو، 2 پوائنٹ کنفرم ہو گئے۔ 3 اور 2 دا مقابلہ وی، 3 اور 2 دا مقابلہ۔ علی شہنشاہ کبڈی کلب 3 پوائنٹ، 2 پوائنٹ ڈائمنڈ کبڈی کلب جی۔ 3 اور 2 دا مقابلہ اور احمد جٹ لگا اور پوائنٹ ہو گیا۔ مارو تاڑیاں، 3-3 برابر، 3-3 برابر۔ ویل ڈن جی۔ اسرار پپنی، چل پیار نال ایہنوں پپنی کہندے آ، ایہدی وجہ وی 2 پوائنٹ ملے آ جناب ڈائمنڈ کبڈی کلب نوں۔ اسرار پپنی، چل لے وی دوویں ای اک دوسرے دے کھڈاریاں تے نظر رکھیو، بم نہ لاوے کوئی۔ ہائے، چل وی علی رضا مہر لگا، علی رضا مہر تے اسرار پپنی۔ یار، اک اک ایکسٹرا بندہ آ جاوے جیہڑا۔ اسرار پپنی، جیو جانا، 3-3 دا مقابلہ۔ اسرار پپنی پوائنٹ، 4 تے 3 جی، 4 اور 3۔ یار، اک کھڈاری آ جاؤ، اپنا زاہد امان صاحب، اک بندہ بھیج دیو ذرا، کھڈاریاں دا نام دسو جی۔ ویل ڈن جناب، ساڈے مکھ مہمان جناب، ویل ڈن جی۔ جی، یاسین کھوکھر صاحب، اللہ کمیشن صاحب، فیاض ٹڈی اور علی بھٹی صاحب جی۔ جی، چل جانا۔ اک واری فیر میچ پھسیا ہویا دوواں ٹیماں دے درمیان۔ نبیل لگا ہویا اور رانا نبیل سی، پوائنٹ ہو گیا۔ مارو تاڑیاں جناب ڈائمنڈ کبڈی کلب دا جی۔ 4-4 برابر۔ اے 10 پوائنٹ 10 دا میچ ہوئے گا جی۔ 4-4 برابر جی۔ آ جا بیٹا ایتھے۔ زاہد اعوان صاحب بڑی محنت نال ٹیم تیار کردے آ۔ دوسرے پاسے سیدو شاہ، پیر حسن شاہ نے وی بڑی اچھی ٹیم تیار کیتی جی۔ چل 4-4 فیر اک واری، چل وی ڈائمنڈ کبڈی کلب تے دوسرے پاسے F-16 تے پھلروان جی۔ پوائنٹ F-16 دا ہو گیا۔ سجاول بلوچ، چل سجاول بلوچ، ویل ڈن جی۔ ایہہ اوہ بلوچ آ جنہاں نے سسی تھلاں دے وچ رول کے ماری سی۔ ہائے سجاول بلوچ، احمد جٹ، کریم اللہ جٹ، سپیڈ سٹار آف پاکستان دا بھائی، حیدر شاہ نوں ماریا ٹچ۔ آ گیا فیر خلیل گجر، اور جیہنوں گجر دی کبڈی پسند آ، تاڑی نال مارو اک واری۔ خلیل گجر، پیر حسن شاہ، سجاد کمبوہ، بادشاہ راول، پیر سید منیر حسین شاہ صاحب دی، نصر اللہ مٹھی، طیب چٹھہ ٹیم دے پروموٹرز نیں، اور پیر حسن شاہ صاحب کوچ، سجاد کمبوہ، اور پوائنٹ ہو گیا جی سید حسن شاہ صاحب دی ٹیم دا۔ بہت ہی خوبصورت میچ، اج دا آخری میچ چل رہیا۔ ڈائمنڈ کبڈی کلب 113 کعبے اور علی شہنشاہ کبڈی کلب۔ دوسرے پاسے ساڈے نال لائن تے موجود نیں کامران من صاحب آف ملک پور توں۔ ایہہ جیہڑے بھانجے نیں جناب حاجی خورشید عالم سندھو صاحب، انٹرنیشنل کبڈی پروموٹر، جنہاں نے 20 کھڈاری پچھلے واری کینیڈا لے کے گئے اور انشاءاللہ تعالیٰ ایس واری 50 کھڈاری اندروں گٹ پھڑیا، بچی ہوئی قینچی اور پوائنٹ ہو گیا ڈائمنڈ کبڈی کلب دا۔ حاجی خورشید عالم سندھو صاحب اوہ کبڈی دے پروموٹر آ جنہاں دے واسطے اسی کہندے ہوندے آں کہ اوہ بندے آ جنہاں نے کبڈی نوں واہناں توں لے کے آسماناں تے لے گئے۔ کہندے، صدقے جاواں تیرے توں کبڈیے، کیتی کئیاں گھراں دی غریبی دور توں۔ جیہڑے سائیکل تے چڑھن نوں ترسدے سن، اوہناں دے لوا دتے جہازاں دے ٹور توں۔ جناب کامران مان صاحب اور جناب حاجی خورشید عالم سندھو صاحب، بہت شکریہ۔ Talent Hunt Inter Club kabaddi Tournament دا اج آخری چوتھا میچ ہو رہیا جی۔ چل، کبڈی دے وارے دے اتے رانا نبیل، فیر اوہ جاپھی اور حیدر شاہ، فیر گیا بلوچ گیا جی کبڈی تے۔ بلوچ تے حیدر شاہ، نہیں لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا۔ پوائنٹ ہو گیا ڈائمنڈ کبڈی کلب دا جی۔ 7-7 برابر، تاڑیاں۔ آئے، ادھر زاہد اعوان صاحب دا وی دل دھک دھک کر رہیا، ادھر پیر حسن شاہ دا وی دل دھک دھک کر رہیا جی۔ 7-7 پوائنٹ برابر۔ Well done. F-16، F-16، ہائے ہائے، باہروں باہر۔ 16 پوائنٹ جاپھی دا۔ یاسین کھوکھر صاحب کہندے، راہ کراہ نہ جائیے بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پیئے بھاویں نور ہووے، ماں پیو نوں کدی ماڑا نہ آکھیے، بھاویں اوہناں چ لکھ قصور ہووے، راہ جاندے نوں دل نہ دئیے، بھاویں منہ تے لکھ نور ہووے، تے بلھے شاہ یاری اوتھے لائیے، جتھے پیار نبھان دا دستور ہووے۔ جی، ویل ڈن جی، رانا نبیل۔ اور چل جوان۔ جوان، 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 جوان۔ اپنی جاپھی دا۔ چل۔ بیٹا، تسیں تے تہاڈا کم نہیں۔ بیٹا، تہاڈا کم نہیں، ایہہ ریفریاں دا کم۔ اوہ ٹچ ہو گیا سی۔ چلو، چل۔ اگے وی دسیا دوستو کہ آفیشل دا فیصلہ جیہڑا حتمی ہوئے گا۔ پنج توں چھ آفیشل جیہڑے موجود آ، ٹیکنیکل پوائنٹ آ، تھرڈ امپائر نے جیہڑا فیصلہ کیتا کہ پوائنٹ جیہڑا چاپڑ دا ہوئے گا۔ جی، چاپڑ دا نہیں، جاپھی دا جی۔ ٹھیک ہو گیا جی۔ وسل سن جوانا وسل، کہ ہر پڑ وچ پنجاب دے جوان جتدے، ہووے جنا وی کوئی تکڑا ایہہ ساہن جتدے، کہ سارے جگ نوں ایہہ کر کے حیران جتدے، سوہنے لگدے جد کوڈی دا میدان جتدے، سوہنے لگدے جد کوڈی دا میدان جتدے۔ چل وی گبھروآ پا کبڈی، اچا لمبا بھرواں سریر ایس ویلے وارے دے اتے۔ چل جوانا، ویل ڈن۔ خلیل گجر اس نوجوان دا نام آ۔ اگوں جاپھی وی بالکل کوٹھے جڈا تکڑا وا۔ چل خلیل گجر، خواہ مخواہ ہو گئے، گتھم گتھا ہو گئے دونوں، تے بچ گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہو جان وچ بھارا۔ پوائنٹ ہو گیا علی شہنشاہ کبڈی کلب دا، پوائنٹ ہو گیا۔ پوائنٹ پوزیشن رانا اقبال صاحب لانچ ہے۔ اچھا جی، اچھا جی، 9 اور 6۔ چل وی بلوچ، بلوچ آیا کبڈی تے۔ چل بلوچا پا کبڈی۔ اگے چار جاپھی آ، احمد جٹ، کلیم اللہ جٹ دا بھرا، اور چل بئی حیدر شاہ، اور ودھ کے لگا نوجوان، ماری ہوئی قینچی، لگدے ہوئے جپھے، دوویں جوڑے کیتے ہوئے قابو، اور ویل ڈن جی، ویل ڈن بلوچ۔ کہندے جی آ جوانا جی۔ یاسین کھوکھر صاحب کہندے انج ہوندی اے، اوہ شریکاں تے قابو آئیے۔ شریک مٹی دے وی بھیڑے ہوندے آ۔ ویل ڈن جی۔ 8 سی، 10 اور 8 جی۔ اک بندہ میرے کول بہہ جی، 10 اور 8۔ اعوان صاحب، 10، 8 پوائنٹ آ تہاڈے۔ 8 اور 10۔ اسرار پپڑی آئے، اسرار پپڑی، جیو جوانا جی۔ زاہد اعوان دی کیتی ہوئی ٹیم تیار ہے۔ موٹی گجر تے اسرار پپڑی، موٹی گجر تے اسرار پپڑی، 11 اور 8۔ موٹی گجر وی ساڈا انٹرنیشنل کبڈی پلیئر آ بئی۔ زاہد اعوان صاحب نے بہت خوبصورت ٹیم تیار کیتی ہے۔ رضوان، 8 اور 11 دا مقابلہ ہویا، 8 اور 11 دا مقابلہ، 10 5 10 the half ہوئے گا جی۔ 8 اور 11 دا مقابلہ، ہاف ٹائم دے وچ ٹائیاں وی پانیاں جی۔ احمد جٹ، کلیم اللہ جٹ سپر سٹار آف پاکستان اوہدا بھائی۔ 8 اور 12 جی، 8 اور 12 جی۔ چل آ گیا وی F-16، چل وی F-16۔ اگے آئے اویس موٹی ورگے کاریگر جاپھی آ بئی۔ F-16 جی، F-16 دی پئی ہوئی ریڈ۔ اگے چار جاپھی آ، ایہہ توں کیہنوں ہوندا ٹچ۔ آئے رضوان پنجاب پولیس والا، آئے، آئے، آئے۔ اج ایہہ پولیس مقابلہ۔ پولیس والیو، کوڈی کھیڈن لئی گھر دی روٹی کھانی پیندی اے۔ ویل ڈن جی۔ آؤ جی، چارے ٹیماں دے کپتان، 2 منٹ روک دیو، ٹائیاں پا دئیے کل دے سیمی فائنل واسطے۔ آیو جی، آیو۔ بابا مرتضیٰ آ بئی۔ ہاں جی، چارے ٹیماں دے کپتان آ جاؤ جی۔ زاہد اعوان صاحب آیو، زاہد اعوان صاحب آیو، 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 سندر صاحب وی آ جاؤ۔ زاہد اعوان صاحب آ جاؤ تسیں وی۔ ٹائیاں پان لگیاں کل دے سیمی فائنل دیاں، 2 منٹ روک دیو۔ بابا مرتضیٰ آ جا، ملکاں والا آ جاوے۔ تے چوتھی ٹیم کیہڑی سی؟ آؤ جی، چارے ملکاں والا تے بابا مرتضیٰ تے اعوان صاحب تے آ چارے ٹیماں دیاں۔ 10 منٹ دا کھیل باقی، ہاف ٹائم۔ پوائنٹ پوزیشن کی ہے جی؟ 13-8، 13 پوائنٹ علی شہنشاہ جی تے 8 پوائنٹ اوہ۔ ڈائمنڈ جی، 13-8، 13 تے 8 جی۔ ویل ڈن جی، 13 تے 8 دا چلدا۔ ہائے ہائے ہائے، 14 ہو گیا جی، 14 تے 8 جی، 14-8۔ ہاں جی، علی بھٹی صاحب کہندے، اج آکھاں وارث شاہ نوں کتے قبراں وچوں بول، کہ اس کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین۔ آ جی جانا جی، آئے پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ ہو گیا ڈائمنڈ کبڈی کلب دا جی، پوائنٹ ہو گیا زاہد اعوان دا جی۔ جی، کی پوائنٹ جی؟ 9-14 جی، 9-14 جی۔ ویل ڈن جی۔ جی آ جانا، رانا نبیل لگ گیا۔ 9 اور 14 دا چلدا مقابلہ، کدی اتے کدی تھلے، کدی ہوندی گراؤنڈ وچ پوری بلے بلے، لگدے ہوئے زور، چلدے ہوئے داء۔ جیو جانا جی، اور پوائنٹ، پوائنٹ، پوائنٹ زاہد اعوان دا، پوائنٹ زاہد اعوان دا جی۔ ہاں جی، 10-14 زاہد اعوان صاحب، 10 منٹ دا کھیل باقی اے تے 4 پوائنٹ the فرق آ۔ پیر حسن شاہ، مار لا ٹن توں وی۔ جی ہے، 10 اور 14 تے اسرار پپنی، اسرار پپنی تے 10-14، اسرار پپنی تے 10-14، 10-15 جی۔ 10 اور 15۔ آیا جی بلوچ، چل میں بھل گئی، تسیں نہ بھلنا، یاری نال بلوچ نہ لانا۔ جیو بلوچا جی، ویل ڈن، بلوچ آیا جی۔ اور رانا نبیل، حیدر شاہ، اور ہو گیا کلیم اللہ جٹ دے بھائی نال جی۔ کلیم اللہ جٹ، سپیڈ سٹار آف پاکستان، اوہدا بھائی احمد جٹ۔ تے پوائنٹ ہو گئے 11-14 جی، 11-14۔ زاہد اعوان صاحب، 11-14۔ پیر حسن شاہ، 11-14۔ ہیں؟ 11-15 وا؟ ایداں نہ کریں جی، 11-16 جی۔ چل چل۔ ویل ڈن جی، علی شہنشاہ کبڈی کلب۔ رانا نبیل، ویل ڈن جی۔ جی اوئے، بہت خوبصورت جپھے لائے اس نوجوان نے، فیر بغل پاندے دی کوشش کیتی۔ شاہ، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ جناب اسرار احمد لکھویرا صاحب خصوصی طور تے اسلام آباد توں تشریف لیائے۔ مہربانی جناب۔ اور ریسکیو 1122 چیک کریو جی ذرا، بچے نوں چوٹ لگی آ۔ کہندے تیرا بنوگا کی بھولیا پنچھیا اوئے۔ اوئے، او تسیں ڈاکٹر او نیانے جیہڑے بھجے جاندے او؟ مارو ایہناں دے پچھاں سٹو اک اک۔ نہیں تے ایہناں دے اک اک ٹیکا ٹھوکو تے گڈی چ پاؤ ایہناں نوں۔ چلو جی۔ تیرے بنوگا کی بھولیا پنچھیا اوئے، مالی وی ہو گیا ول شکاریاں دے۔ چل، پوائنٹ فیر ہو گیا جی۔ اگلا پوائنٹ ڈائمنڈ کبڈی کلب دا سیگا، علی شہنشاہ کبڈی کلب دا سی۔ ہاں جی، ایہہ وی علی شہنشاہ کبڈی کلب دا سی۔ ہاں جی، ایہہ وی علی شہنشاہ کبڈی کلب دا سی۔ چلو جی، زاہد اعوان صاحب دی ٹیم، دوسرے پاسے سیدو شاہ دی ٹیم جی۔ چلو جی، پیر حیدر شاہ، پیر حیدر شاہ، آئے گٹ بنیا، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ آئے پیر حیدر شاہ، پیر سیدو شاہ دا چھوٹا بھائی وی آ تے شاگرد وی آ۔ میں وی کل 204 چک گٹی دے وچ میچ وی آ، 9 وجے صبح نوں، صبح 9 وجے کل میچ آ تے اوتھے علی شہنشاہ کبڈی کلب دے بندے سارے اپڑو جی، صبح 9 وجے میچ آ۔ چل جی، علی شہنشاہ کبڈی کلب دے بندے سن لو، علی شہنشاہ کبڈی کلب انٹر تحصیل کبڈی ٹورنامنٹ، تحصیل جڑانوالے دی ونر سی۔ کل نوں چھیاں تحصیلاں دے میچ ہو رہے آ گٹی چ، صبح 9 وجے میچ آ۔ علی شہنشاہ کبڈی کلب دے بندے سارے پیر حسن شاہ نوں مل کے جان جی، صبح 9 وجے میچ تے پہنچنا جی۔ جیو بلوچا جی، جیو بلوچا۔ احمد جٹ تے بلوچ، احمد جٹ تے بلوچ، پوائنٹ بلوچ دا جی۔ ایہناں بلوچاں نے تاں سسی نوں نہیں رولیا، رول کے مار چھڈیا تے پتر جٹ کیہڑی شے ایہناں دے۔ ہاں جی۔ 13-19، زاہد اعوان صاحب، فاصلہ تھوڑا جیہا ودھدا جا رہیا اے۔ اسرار پپنی آئے، 13 اور 20 ہو گئے جی۔ کل پہلا سیمی فائنل نوٹ کر لو جی، کیہدا کل پہلا سیمی فائنل 1 وجے؟ ملکھاں والا۔ ہاں جی۔ جی حیدر شاہ، ہائے حیدر شاہ، گٹ میرے گٹ نوں چمبڑدا جاوے نی بھابی، سوہنا منڈا گلو ورگا۔ بہت ہی خوبصورت جپھا حیدر شاہ دا۔ حیدر شاہ اپنے وڈے بھائی پیر حسن شاہ دا شاگرد وی آ تے چھوٹا بھائی وی آ۔ چلو جی۔ چل جوانا، آ گیا F-16۔ بہت ہی اویس کوٹھی لگا سی، لیکن پوائنٹ ہو گیا ریڈر دا جی، پوائنٹ ریڈر دا جی، تالی۔ اچھا جی۔ جی۔ کل نوٹ کر لو، پہلا سیمی فائنل ہوئے گا ملکھاں والا کبڈی کلب بمقابلہ سپاں والا کبڈی کلب خانوآنہ۔ دوسرا سیمی فائنل ہوئے گا جٹ کبڈی کلب 73 گڈیاں تے ایہناں چوں جتن والی ٹیم دے درمیان۔ پہلا میچ دن 1 وجے، دوسرا 2 وجے۔ دوسرے پاسے لگا ہویا جپھا، پوائنٹ ہو گیا اک وار فیر علی شہنشاہ کبڈی کلب۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ جی، آئے جی محمد نعیم صاحب، 11 بائی ریسکیو۔ محمد نعیم صاحب، گراؤنڈ دے وچ آیو، اک واری فیر تہاڈی ضرورت پے گئی آ۔ ہلکی جیہی چوٹ محسوس کیتی اے منڈے نے۔ جی، مل گئے جی، ٹھیک آ۔ چل ارسلان پپنی جی، اسرار پپنی۔ اور جناب میچ دا آنند ماندے ہوئے محمد اسرار لکھویرا صاحب، گراؤنڈ دا ہار تے شنگار۔ جی، بارے دے اتے فیر علی شہنشاہ کبڈی کلب، تکڑا کبڈر تے لوہے ورگے پٹاں اتے مارے سچی تھاپی۔ اک پاسے جے ریڈر کھڑ گئے، دوجے پاسے جاپھی۔ پیندے نیں وچ مل کراؤندے خوراکاں کھادیاں دے، او دھوڑاں پٹدے پھردے پت پنجابیاں دے، کبڈی کبڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ آہ کلیم اللہ دا چھوٹا ویر احمد، تاڑی مار دیو جیہنوں سواد آیا جپھے دا اک واری بئی۔ سوہنا جپھا ماریا جی۔ آ جا وی ایدھر، ایہدا انعام لے لا وی پیار چوہدری صاحب، یاسین کھوکھر صاحب، ایہناں دے کولوں انعام لے لا بئی، علی بھٹی صاحب۔ جی، یاسین کھوکھر صاحب اور جناب اسرار لکھویرا صاحب اور جناب علی بھٹی صاحب، فیاض ٹھوڈی صاحب، مائی مستانی، ایہناں دے کولوں نقد مان سمان ہو رہیا۔ ٹولی ماسٹر، اک منٹ ٹھہر لا جی۔ امپائر دا اشارہ، لونا صاحب دا، عارف امیر لونا صاحب دا اشارہ کہ پوائنٹ سٹاپر the, technical point. Whistle سن جوانا وسل۔ اگلی کبڈی فیر۔ آؤ بلوچ تیار بر تیار، مار پٹاں تے تھاپی۔ اک پاسے جے ریڈر کھڑ گئے، دوجے پاسے جاپھی۔ جی، ایس ویلے فیر منڈا بلوچاں دا، او ہلکے ہلکے پپ دھردا ہویا۔ چاراں جاپھیاں دے دھاوا، کنی والے ویر نال ہوئی اے ٹکر، حیدر شاہ ہلکا جیہا ٹچ ماریا۔ اور جناب پوائنٹ جیہڑا ایس ویلے اعوان کبڈی کلب، ڈائمنڈ کبڈی کلب دا۔ جی، ایس ویلے بارے دے اتے فیر منڈا دیکھدے آں جی، او بھرویں سریر دا مالک، او دیکھدے آں جی اچا لمبا قد، چاراں جاپھیاں دا دھاوی۔ او دیکھدے آں عارف حمید لونا صاحب دی وسل کہ 30 سیکنڈ دا ویلا، سجیا ہویا مکوآنے دی دھرتی تے مائی مستانی دا میلہ۔ جی، آخری کبڈیاں میرا خیال کنا چل رہیاں۔ 65 دے کول آ ٹائم ٹوٹل جیہڑا۔ چل وی گبھروآ پا کبڈی، دورے دے اتے سو سکھاں دی تویتڑی۔ میچ دا آنند ماندے ساڈے اچے اچے پراہنے، سٹیج دا ہار تے شنگار، انتظامیہ دے سجے دا مان، یا فیاض ٹھڈی صاحب، یاسین کھوکھر صاحب اور جناب علی بھٹی صاحب اور ایہناں دے نال جناب اسرار لکھویرا صاحب، مخدوم طیب رضا گیلانی صاحب، انٹرنیشنل کبڈی مبصر۔ جی، چل وی گبھروآ پا کبڈی۔ فیر ایس ویلے وارے دے اتے اڈ جو اڈ جو کردی جوانی کہ ہر پڑ دے وچ پنجاب دے جوان جتدے، ہووے جنا وی کوئی تکڑا احسان جتدے، سارے جگ نوں ایہہ کر کے حیران جتدے، سوہنے لگدے جد کوڈی دا میدان جتدے، سوہنے لگدے جد کوڈی دا میدان جتدے۔ وسل سن وی جوانا وسل۔ جی، وارے دے اتے فیر ایس ویلے تکڑا نوجوان گبھرو، مٹی نہیں لگی منڈے دے وجود نوں۔ 20 منٹ دا میچ کھیڈ چکا تے سٹاپ کوئی نہیں ہویا۔ او دیکھدے حیدر شاہ ورگے جاپھی وی اگے کھڑے آ۔ او کیہڑے ویر نال ہوؤگی ٹکر؟ کہندا گھٹ کسے توں نہیں سوہنا، اتھرا ایہہ جوان لگدا۔ جپھا لا کے جدوں ایہہ کھلو جاندا، اودوں کمبدا یارو میدان لگدا، اودوں کمبدا یارو۔ آ جا وی سوہنیا سٹیج۔ جا ایدھر اک واری۔ احمد جٹ، کلیم اللہ دا ویر چھوٹا، آ جا سٹیج تے آ جا۔ یاسین ڈھلی اور جناب لکھویرا صاحب، ایہناں دے ولوں مان سمان ہو رہیا۔ ٹھیک اے گبھروآ، واہ بئی واہ۔ میچ ختم نہیں، پوائنٹ سکور کر دیو جی استاد جی۔ استاد طیب صاحب، بیک اوور ٹو۔ لو جی، رانا محمد اقبال صاحب آف ہائی کورٹ لاہور، جیہڑے ساڈے چیف سکورر نیں، ٹیکنیکل ڈائریکٹر نیں، اوہناں دے کول ایس ویلے ڈائمنڈ کبڈی کلب دے پوائنٹ 15 اور علی شہنشاہ کبڈی کلب 15، ایکم 15 تے 15 دونا 30، 30 پوائنٹ۔ علی شہنشاہ کبڈی کلب جت گیا بئی۔ کل ایتھے میچ ہوئے گا۔